لد کے فیر جیہڑا نال نال لے کے جاندے آں۔ ہور گل ایہہ وی تلکن ہوئی نا، تلکن دے نال فیر کوئی ٹریکٹر وی تے ڈگ جاندا۔ لو جی، آہ لوڈ کر کے تے ہن۔ السلام علیکم جی، اج دا ولاگ کرنے شروع تے ویڈیو شروع کرن توں پہلاں ویڈیو لائک، چینل نوں سبسکرائب ضرور کر لیو جے۔ تے اج دا ساڈا ولاگ جیہڑا ہے تقریباً ایہی ہے کہ جیہڑا اسیں مونجی لان ڈئے آں، 3 کلے جیہڑی رہ گئی ہجے، اوہدا ولاگ ہے۔ تے آہ لاب ہن کرا تے میں ٹرالی لے آ کے تے لا کھڑی ہجے، تے لاب لد کے تے ہن جانے آں اودھر لے کے پیلی ول تے ویہنے آں، تہانوں سارا ولاگ وکھانے آں کہ کی کی کردے نیں لابے، کیویں لددے نیں، کی کھڑدے نیں، کتھوں کتھے تے سارا جیہڑا نا نظام تہانوں وکھانے آں زمینداری دے وچ جیہڑا ہوندا سارا کجھ۔ تے آہ سائیڈ چ ویکھو اج پٹھے نیں جوار، تے ایس سائیڈ وی آ جوار ہے۔ ایہہ ڈنگراں واسطے، مال ڈنگر واسطے، جیہڑے جانور مویشی رکھے ہوندے نیں اوہناں واسطے۔ او جی، اوہ لگے جے لابے، لاب پٹن۔ تے باقی ایہناں دے جی آندے نیں تے ٹرالی اوہ کھلوتی جے۔ اوہ ڈیرے تے، اوتھوں کی ناں دا لدنی ہے۔ تے لد کے فیر جیہڑا کی ناں دا لے کے تے جاندے آں۔ جی کی ناں دا لو لے کے آ گئے جے لاب، ایتھے کی ناں دا لاہ رہے نیں، ان لوڈ کر رہے نیں ٹرالی توں۔ تے ویکھو ہن لاب جیہڑا، اوہ ویکھو پرلا کلا جیہڑا تقریباً اوہ جیہڑا کلا شروع کیتا نیں، اوہ ادھا کو لگ گیا تے تھوڑا جیہا لگا باقی آ۔ ایہناں سارا لانا جے۔ ایہہ جیہڑا کلا جیہدے چ ایس ٹائم سٹ رہے نیں، تے آہ جیہڑا اگلا کلا اوہ سامنا جیہڑا اوتھے وی۔ لو جی، آہ چیک کرو کہ ایہناں دا لان لگ پئے نیں لاب، تے انشاءاللہ اللہ خیر رکھے تے ایہناں جیہڑا نا اج ایہہ تقریباً اج جیہڑا کمپلیٹ کر دین گے ایہہ کلا، تے باقی جیہڑا دوسرا کلا اوہ جیہڑا کل انشاءاللہ جیہڑا نا ایہناں مکمل کر دینا۔ ویکھو ہن کی کردے نیں پئے ایس ٹائم۔ دھیان نال بھائی، دھیان نال۔ لو جی۔ السلام علیکم جی۔ کی ناں دا کل تہانوں پتہ کی ناں دا اسی جیہڑا ویڈیو شروع کیتی ولاگ، تہانوں پتہ لاب دا۔ تے ہن کی ناں دا شامی اوہناں لاب سٹ کے دے کے آیا ہجے، تے صبح اوہناں لانی ہجے لاب۔ تے لاب اوہناں لانی سی تے ہن کی ناں دا بارش چیک کرو آئی ہے۔ صبح رات دے 2 وجے دی ہلکی ہلکی بارش لگی آ، ہن وی بارش آ ویکھو چا لگی ہے۔ کم جیہڑا نا اگانہہ پے گیا ہن فیر دیہاڑے دو کھنڈ۔ ہن جیہڑی لاب ہے اوتھے اوہ پے ول وی نہیں جا سکدی کیونکہ گلا پیا تے اس وجہ توں دوسرے یا جیہڑے دوسرے بھین بھرا نیں اوہناں لائی ہے منجی تے اوہ ٹائر سلپ کے اوہناں دی منجی دے وچ ڈگ جائے گا تے جیہڑا نا اوہناں دا نقصان ہے۔ تے لابیاں نے وی نخرے کرنے نیں اوتھے لاب کھڑن لگیاں چک کے کہ ساڈے کول نہیں جاندی ہیگی۔ ہن اللہ جو کردا چنگیاں کردا۔ تے باقی ہن کی ناں دا اک کلا لگ گیا سی وچ، تساں ویکھیا ہونا۔ تے ادھے کلے دی لاب ہے، ادھے کلے دی ایہناں لاب ہن کھڑنی ہے۔ ہن جیہڑا جولاں گے یا فیر کوئی نہ کوئی نظام اوہناں نوں دواں گے کر کے تے فیر۔ باقی آہ تسی چیک کرو، فل ہی اللہ دی نعمت جیہڑی برس رہی ہے، بارش کی ناں دا آ رہی ہے۔ اللہ جو کردا بہتر کردا۔ کدی وی اللہ توں ناراض نہیں ہونا چاہیدا کہ یا اللہ سوہنیا، اج ساڈا ایہہ کم سی، ایہہ ہو گیا، نہیں۔ آکھی دا اللہ سوہنیا تیرا شکر ہے۔ تے ایہدے چ کی ساڈا بھلائی ہووے، اس کم چ کی ساڈی بھلائی ہووے، بس ایہہ سوچ لینا چاہیدا تے اللہ دا شکر ادا کرنا چاہیدا۔ لو جی، صبح دی بارش ہو رہی جے تے ہن لابے آ گئے نیں 11:30 دے تے لاب اوہناں کھڑنی تے اوہ سنڈا جویا ہن۔ تسی چیک کر سکدے او، ویکھو خرمستیاں کر رہیا سنڈا وی بارش دے وچ۔ تے باقی ہن میں وی ذرا چلاں نال، بارش ہلکی ہلکی پے رہی جے، چیک کرو۔ تے اوہناں کول چل کے ملنے آں اوہناں نوں۔ اجے تک نا تاں ساری دیہاڑی کڈھ چھڈی نیں۔ آہ چیک کرو نا، راستہ خراب ہوندا انج آ ویکھو آہ سارا۔ تے باقی کئی نہیں وی مڑدے آ، تے اس وجہ توں کی ناں دا جیہڑا نا ٹریکٹر نہیں ہاں لیا۔ تے اک ہور گل ایہہ وے، نالے اک ہور گل ایہہ وے، تلکن ہوئی نا، تے تلکن دے نال فیر کدی ٹریکٹر ادھر ڈگ جاندا، وزن ہووے پچھے ٹرالی دا یا فیر کی ناں دا ہلاں دا، ہلاں دے اُتے وی لاب لدی جاندی ہے نا۔ تے باقی جیہڑا نا ویکھو، ادھروں دی یار رستہ ویکھو کیویں خراب کر چھڑیا نا توڑ۔ فیر 4-5 دن رستہ جیہڑا نا موٹر سائیکل نال نہیں رہندا ہیگا، پیدل۔ آہ ویکھو جیویں ہن میں پیدل آیا، نہیں تہانوں پتہ میں تے پیدل کدی آیا ہی نہیں۔ ہاں جی دلو صاحب، تسی کی آہندے؟ دلو صاحب گل کر رہے ہن، ایہناں دی وی سن لئیے۔ دسو جی۔ یہ ہے ہمارے پنڈ کے نظارے، 10 دن چکڑ، 4 دن گارے۔ کیا بات ہے! آہندے نیں جی، یہ ہمارے پنڈ کے نظارے، 10 دن چکڑ تے 8 دن گارے۔ ایہدا کی مطلب ہے جی؟ ایہہ شعر انج بندا ہے، یہ ہمارے پنڈ کا نظارہ، ایک دن بارش، 10 دن گارا۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ ٹھیک ہے، تے ایہہ جی ہن اسی جا رہے آں ڈھابیاں ول ذرا۔ بارش وی اتوں تیز ویکھو کنی کو نال لتھی آ، چیک کرو۔ پانی دے وچ تہانوں ویو نظر آئے گا صحیح، باقی جیہڑا کوئی ہور گل بات کوئی نہیں۔ بدل چیک کرو، ماشاءاللہ اللہ دی رحمت برس رہی ہے۔ لو جی، بارش دے وچ مساں اپڑدے بچدے بچاندے ہک چکڑ دے وچوں آ گئے آں۔ تے آ ساڈے مگر سنڈا تے او پا فاجو، پا فاجو اے آئے۔ تے بارش دے وچ آ ویکھو۔ ایہہ جی لاب نا جیہڑی نا پٹ کے باہر رکھی ہے اس ٹائم، ایہنوں لدنی ایہدے تے، ایہہ چھمب تے جانا ایہنے لے کے آہ شیرو نے۔ تے باقی اوہ ویکھو ایہہ پٹ رہے نیں لابے، لاب۔ تے بارش جیہڑی ہے ہلکی ہلکی تیز وی ہون ڈئی ہے۔ صبح دی لگی بارش اینی اینی۔ تے لابے نہ آئے سویر دے، ہن آئے جے کلے بارش۔ تے او جی چیک کرو، ٹریکٹر وی آ گئے نیں۔ نہیں نہیں، اوہ وکھایا اوہناں نوں۔ باقی ایہہ لاب چیک کرو، ماشاءاللہ کڈی کڈی وڈی ہوئی ہے۔ باقی جی ماشاءاللہ ویو چیک کرو چار چفیرے دا۔ ایہہ جی ادھر آ گیا ساڈا ڈیرہ، پیٹر جیہنوں آہندے نیں۔ تے باقی اوہ ادھر موٹر ہے ساڈی، اوہ سامنے اوتھے پنڈ چ۔ اس ٹائم پیٹر تے جیہڑا ویران ہویا پیا، ایہنوں نہیں چلائی دا تے موٹر دا ہی پانی جاندا جے آہ ساری پیلی ول۔ توں کیہڑے کماں چ وڑیا؟ ویڈیو والے۔ اوہ ایہہ کم نہ کر۔ لو جی، آہ لاب لدی جا رہی ہے۔ ہاں، ایہہ نا گن کے لیان ڈئے نیں۔ تے 10 میں لیاندیاں نیں۔ کریے آؤن ڈئے آ جی، کہ میں گندا نہیں، میں گندا نہیں۔ جا بڑی دور گھلنی یار، شاہ ہوراں نوں گھلنی ابو لا۔ تیرے جاندے نیں۔ توں اپنے ابو نوں آکھ دئیں نا، شاہ ہوراں لئی اوہناں ٹکائی اے۔ تے آپ ہی سمجھ جان گے۔ اوہناں کہیں پیر مشتاق شاہ۔ چاچا جی، جا ادھر۔ جا، چاچا جی۔ لاب جی لوڈ ہو رہی ہے ریڑھے دے اپر۔ لو جی، ایہہ لوڈ کر کے تے ہن اسی جا رہے آں لابیاں کول۔ اوہ اینڈ تے 2 کلیاں دے چھمب تے، تے پیدل ہی۔ تے اوتھے چل کے جیہڑا نا اوہناں نوں لاب لاہ کے دینی ہے۔ لو جی، لاب لے کے اسی آ گئے آں اور لابے لگے نیں تے پانی چیک کرو، وگنا شروع ہو گیا بڑا جیہا۔ اتوں دی پانی آ رہیا۔ کل دا تسی سیم ویکھدے ہونے کہ چھوٹی تھوڑی جیہی بھری، اج ویکھو کنی پانی بھری۔ بارش اجے وی ہو رہی ہے، ساری بارش اجے ہو رہی ہے۔ باقی لابے آ چیک کرو لگے نیں، بدل اتوں بنے آ، لابے وی انج آہندے لا کے چھڈنی ہے۔ باقی اللہ خیر کرے تے ویکھو جو اللہ نوں منظور ہوندا اوہی ہے۔ تے اسیں ذرا لاب لا لئیے تے فیر تہانوں ملنے آں۔ لو جی، ہن کہ نا اس ٹائم تے پے گئی جے شام آ، میرے مگر چیک کر سکدے، نھیرا ہویا پیا۔ تے باقی جیہڑا کہ نا اس توں بعد لاب اوہناں نوں سٹ کے دے کے آیا جے تے آ گئے ہاں واپس افضل دے نال پٹھے لیا کے۔ تے موبائل جیہڑا فیر نا گلا ہون ڈیا سی تے میں جیہڑا لیا کے چارجنگ لا چھڑیا۔ فیر میں ہن جیہڑا اٹھ کے نا تے ویکھیا تے شام کہ نا پے گئی ہے۔ میں وی کہنا کپڑے چینج کر کے جیہڑا ہے نا سوں گیا ہاں۔ تے باقی انشاءاللہ اج دا ولاگ ایہہ وے، امید کرنا تہانوں چنگا لگا ہوئے گا، تے چنگا لگا ہوئے ویڈیو نوں لائک، چینل نوں سبسکرائب ضرور کر دیو جاندی واری۔ ایہہ نہیں تہانوں فرق پین لگا کچھ وی، تے چینل نوں سبسکرائب ضرور کر لیو جے۔ تے تہاڈی کوشش دے نال انشاءاللہ کوئی کہنا دا تہانوں کہنا دا ہور وی کہنا دا ویڈیو چاہیدی ہون، معلومات مثلاً کوئی چاہیدی ہووے پیلی دے بارے یا اراں پراں کوئی شے وی کوئی ہووے، تسی پچھ سکدے ہو، تہانوں کہنا دا جانکاری جیہڑی نا دے دیاں گے۔ تے باقی اگوں وی ویڈیو ویکھن واسطے چینل نوں سبسکرائب ضرور کر دیو۔ Thank you تے اینڈ اللہ حافظ۔